میرے سجنو، بیلیو تے بزرگو، میں ہاں شاعر نذیر سلطانی تے تسیں ویکھ رہے او جی ایس سٹوڈیو۔ ایہہ چینل پنجابی داستاناں پیش کردا اے۔ اسیں اپنے پنجابی بھائیاں نوں اپنی ماں بولی نال جوڑن واسطے ایہہ چینل بنایا اے تے اج اسیں جیہڑی داستان پیش کر رہے ہاں، ایہدا ناں اے لال بادشاہ۔ اج اسیں اس داستان دا چوتھا حصہ پیش کر رہے ہاں۔ اس داستان دی فرمائش کردے نیں انڈیا چڑھدے پنجاب توں بٹو لہری، کینیڈا توں بلو شاہ، 428 6R توں مزمل حسین ہوٹل والا، لیاقت رحمانی نمبردار، کالے والا چیمہ توں ذکاء اللہ چیمہ، سائپرس توں عامر چیمہ، بورے والے توں اللہ دتہ چیمہ، اوکاڑہ دولووال توں عبدالرحمن، امداد، شعیب تے بابا بشیر۔ اسیں اپنے ایہناں دوستاں بزرگاں دے بڑے شکر گزار ہاں، جیہڑے ساڈیاں داستاناں سندے نیں، سانوں فرمائشاں کردے نیں، فون کردے نیں، واٹس ایپ کردے نیں۔ تے ہن آؤنے اسیں اپنی اج دی داستان ولے۔ میرے سجنو، بیلیو تے بزرگو، اسیں داستان دے تیجے حصے وچ دسیا سی بھئی جدوں لال بادشاہ پری بن کے شہزادی دے کمرے وچ گیا تے شہزادی نے پچھیا، "ایہہ کون اے؟" تے پریاں کہن لگیاں، "ایہہ تہاڈی ماسی دی دھی اے تے کوہ قاف توں آئی اے۔" شہزادی اٹھ کے لال بادشاہ دے گلے لگ گئی۔ گلے لگدیاں نال ہی اوہدا سارا جت ست جاندا رہیا۔ شہزادی نوں محسوس ہو گیا، ایڈا سخت بدن کسے پری یا کسے لڑکی دا تے نہیں ہو سکدا۔ لال بادشاہ نے ساریاں پریاں نوں باہر جان دا کہیا تے ساریاں پریاں باہر چلیاں گئیاں۔ تے فیر کی ہویا، ایہہ گا کے سنا رہے نیں صادق بھٹی باغ موڑ والے، ریکارڈ کردے نیں لالا جی تے لکھدے نیں شاعر نذیر سلطانی۔ شہزادی جی پچھن لگی، لگدا نہیں زنانی۔ دس مینوں سب حقیقت اپنی ذرا زبانی۔ لال بادشاہ کنڈی ماری، اصلی روپ بنایا۔ میں شہزادہ روم دا اڑیے، تیری خاطر آیا۔ کر تلوار شہزادی رکھی لال بادشاہ اتے۔ دس توں کیویں اندر آیا تے اوہ مر گئے کتھے؟ لال بادشاہ کھوہ تلوار تے سٹی یار دراڈے۔ لال پیار دے بول شہزادی، ایڈے غصے کاہدے؟ ہولی ہولی شہزادی دے اندر عورت جاگی۔ کھڑکیاں دل دیاں تاراں اوہدے، گاون لگ پئے راگی۔ نرم زبان تے لہجہ ہویا، اکھاں یار چراوے۔ کردی گلاں شہزادی تے نالے اوہ شرماوے۔ میرے سجنو، جدوں شہزادی دا جت ست جاندا رہیا تے اوہدے اندر دی عورت جاگی تے اوہ لال بادشاہ نوں کہن لگی، مینوں وی توں چنگا لگنا ایں، پر جے میرے باپ نوں پتہ لگ گیا تے اوہ تینوں مروا دے گا۔ اس توں پہلوں پئی کسے نوں پتہ لگے، توں ایتھوں چلا جا۔ لال بادشاہ کہن لگا، میں تینوں لین آیا واں تے تینوں نال لے کے ہی جاواں گا۔ اوتھے شہزادی کی کہندی اے، ریکارڈ کردے نیں لالا جی، صادق بھٹی گا کے سنا رہیا۔ شہزادی جی آکھن لگی، او شہزادی جی آکھن لگی، دور چلا جا ایتھوں۔ مڑ کے اوتھے ٹر جا بندیا، آیا سیں توں جتھوں۔ باپ میرے نے مار مکانا، کجھ نہیں اوہ ہتھ آنا۔ توں نہ رہنا دنیا اتے، نہ کھٹنا نہ کھانا۔ لال بادشاہ آکھن لگا، میں نہیں جانا خالی۔ لے نہ جاواں تینوں میں تے آکھنا کس حلالی۔ شہزادی جی بول سنایا، تینوں ملن میں آواں۔ ٹر جا ساڈے باغ چ سجنا، تینوں آکھ سناواں۔ شہزادی کہن لگی، ساڈے باغ وچ جا کے ڈیرا لا لے، میں تینوں ملن آواں گی۔ شہزادی دے اس وعدے تے لال بادشاہ نے اجالی دے نال جا کے باغ وچ ڈیرا لا لیا۔ تے فیر کی ہویا، ایہہ تہانوں گا کے سنان گے لوک داستاناں دے بادشاہ صادق بھٹی باغ موڑ والے۔ شہزادے نے ڈیرا لایا میرے بیلیو، شہزادے نے ڈیرا لایا باغ چ نال اجالی۔ آ کے پچھے اوہناں نوں جی باغ دا بڈھا مالی۔ کون تسیں تے کتھوں آئے، کی کر ڈیرا لایا؟ میں شہزادہ روم دا بابا شہر ویکھن لئی آیا۔ کڈھ کے اشرفی دتی اوہنے بابے ہتھ پھڑائی۔ سونے دی اوہ اشرفی لے کے بابا ہو گیا راہی۔ شام ہوئی تے شہزادی وی نال سہیلیاں آئی۔ قدرت رب دی ایسی ہوئی جوڑی اوس ملائی۔ رل کے اوہناں کھانا کھادا میرے سجنو، رل کے اوہناں کھانا کھادا، اجالی آکھن لگا۔ نہ کوئی اوتھے باغ چ گھوڑا، نہ دسے کوئی ڈھگا۔ لے شہزادی نال توں شاہا، توں چلا جا ایتھوں۔ شہزادی جی آکھن لگی، سن نہ لئیں کجھ میتھوں۔ میرا بابل بادشاہ ہیگا بڑیاں فوجاں والا۔ لاہنے اوہنے سر سبھناں دے، کرنا نہیں اوہ ٹالا۔ لاہنے اوہنے سر سبھناں دے، کرنا نہیں اوہ ٹالا۔ میرے سجنو، لال بادشاہ کہن لگا، شہزادی، کوئی سبب بنا، ایتھوں نس چلیے۔ شہزادی کہن لگی، انج نہیں نسنا، میں اپنے پیو دی پگ نوں داغ نہیں لاؤنا۔ توں آ کے میرے پیو نوں راضی کر لے، خورے اوہ من جاوے تے ساڈے دوواں دی شادی تے راضی ہو جاوے۔ لال بادشاہ کیویں بادشاہ دے دربار وچ جاندا اے، صادق بھٹی پیش کردا اے۔ لال بادشاہ وچ دربارے، لال بادشاہ وچ دربارے جا سلام بلایا۔ میں سوداگر ملک روم چوں اپنا مال لیایا۔ دیو اجازت میں تہاڈے شہر چ ایہنوں ویچاں۔ چنگے ستھرے بسترے نالے گڈا بھریا کھیساں۔ بادشاہ اوہنوں ویلکم کیتا، دے اجازت اوہنوں۔ توں بازارے کر تجارت، توں شرمانا کاہنوں؟ اوہنے آن بازار دے اندر اپنی پھڑی لائی۔ مال ویچے سستا یارو، تھوڑی کرے کمائی۔ چنگے نالے سستے مال دی پے گئی یار دہائی۔ اڈدی اڈدی خبر یارو بادشاہ تیکر آئی۔ بادشاہ اوہدی دعوت کیتی، اپنے گھر بلایا۔ کٹھے بیٹھے سارے رل کے، بادشاہ حکم سنایا۔ رہو توں وچ محلاں ساڈے، باہر کیوں ڈیرا لایا؟ نالے ناں پتہ نہ دسے، کس دا ہیں توں جایا؟ روم دا میں شہزادہ شاہ، ویچن مال میں آیا۔ کوئی فکر نہ کر توں ایتھے کھل کے لا سرمایا۔ کوئی فکر نہ کر توں ایتھے کھل کے لا سرمایا۔ میرے سجنو، بیلیو تے بزرگو، انج شہزادہ بادشاہ دے محل وچ رہن لگ پیا۔ تے فیر کی ہویا میرے سجنو، ایہہ اسیں تہانوں داستان دے پنجویں تے آخری حصے وچ دساں گے۔ ایہدے نال ہی جی ایس سٹوڈیو ولوں شاعر نذیر سلطانی، ریکارڈسٹ لالا جی، تے لوک داستاناں دے بادشاہ صادق بھٹی باغ موڑ والے نوں اجازت دیو۔ اسیں فیر کسے نویں داستان نال دوبارہ حاضر ہوواں گے۔ اودوں تک اللہ بیلی، اللہ بیلی، اللہ بیلی۔